بارش، تیز ہوا تے بدل، سب دی اپنی تھاں ہوندی اے۔ دھپ بھاویں چنگی لگے، چھاں تے آخر چھاں ہوندی اے۔ بھین بھرا، ابا تے پتر، سارے رشتے ودھیا نیں۔ پوری دنیا گھم کے ڈٹھا، ماں تے آخر ماں ہوندی اے، ماں تے آخر ماں ہوندی اے۔ اج اسی ذکر کراں گے پرانے دور دیاں ماواں دے بارے۔ پاکستان تے انڈیا وچ اکثر لوک غریب ہوندے سن۔ یاد کرو اپنے بچپن دے اوہ دن جدوں تسی پیٹ بھر کے کھانا کھا لیندے سی تے ماں ہمیشہ ہانڈی پونجھ کے اپنا پیٹ بھردی سی۔ کوئی دن ایسا وی ہوندا سی جدوں کھانا نہیں سی بچدا، پر ماں بھکھی رہ کے وی زبان تے کوئی شکایت، کوئی گلہ نہیں سی لیندی۔ اگے جان توں پہلاں ساریاں بھراواں نوں میری ایہہ بینتی ہے کہ تسی میرے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک تے شیئر کرو۔ ایہہ تہاڈا ساڈے لئی انعام ہوندا ہے۔ پرانے دور دیاں ماواں کنیاں سادہ ہوندیاں سن تے ہمیشہ پرانے زمانے وچ زندہ رہندیاں سن۔ انہاں نوں لگدا سی کہ انہاں دی اولاد دنیا وچ سب توں معصوم ترین ہے۔ انہاں نوں ہر ویلے ایہہ ڈر رہندا سی کہ انہاں دا بچہ ہمیشہ بچہ ہی رہوے گا تے دنیا دیاں چالاکیاں توں کدی واقف نہیں ہووے گا۔ انہاں نوں جدوں نیانیاں نوں سکول یا کسے کم واسطے باہر بھیجنا پے جاندا سی، بار بار بچیاں نوں سمجھاندیاں سن تے جد تک نیانے واپس نہیں سی آندے، اوہ پریشان تے فکرمند رہندیاں سن۔ انہاں ماواں دے جذبات نوں شاعر نے اپنے شعراں وچ کنا خوبصورت طریقے نال پرویا ہے کہ میں آسے پاسے ہو جاواں تے مینوں ہر تھاں لبھدی اے۔ ساری دنیا توں چنگی مینوں میری ماں لگدی اے۔ ان پڑھ بھولی جیہی ماں نے مینوں لکھاں سبق سکھا دتے۔ کنج پڑھنے چہرے دنیا دے، ہولے ہولے سب سمجھا دتے۔ اس دور دیاں ماواں دنیا دے ہر مسئلے دا حل دعاواں نوں سمجھدیاں سن تے انہاں دا دعاواں تے پختہ یقین ہون پاروں انہاں دیاں دعاواں رنگ لیاندیاں سن۔ اس دور دیاں ماواں دی اپنی کوئی زندگی، کوئی ضرورت، کوئی خواہش نہیں سی ہوندی، بلکہ اوہ اپنی زندگی اپنے بچیاں وچ جیوندیاں سن۔ اس ویلے دیاں بچیاں نوں ایہہ پتہ ہی نہیں سی ہوندا کہ ماں نوں کس رنگ دا سوٹ پسند ہے یا ماں نوں کھانے وچ کیہڑا پھل، کیہڑی سبزی پسند ہے۔ بس جو بچیاں نے خوش ہو کے کھانا یا فرمائش کرنی، اوہی انہاں دی پسند ہوندی سی۔ اس زمانے وچ عورتاں اولاد دے حصول لئی بڑے بڑے جتن کردیاں سن تے اولاد دے حصول لئی اوہ کم کر جاندیاں سن جیہڑا سوچ کے وی لرزہ طاری ہو جاندا ہے۔ اس زمانے دیاں عورتاں اولاد حاصل کرن واسطے بڑے بڑے جتن کردیاں سی۔ نذر و نیاز کرنا، پیراں فقیراں تے جانا۔ اس زمانے وچ عورتاں نوں اولاد دے حصول لئی ڈھٹھیاں ہوئیاں قبراں وچ عمل کردے وی کئی وار ویکھیا گیا، کیونکہ اولاد انہاں دی سب توں وڈی کمزوری سی۔ اس زمانے دے بچیاں نے کدے وی اپنی ماں نوں کسے چیز واسطے ضد کردے ہویاں نہ ویکھیا ہووے گا۔ کدے وی ماں نے ایہہ نہیں کہیا ہووے گا کہ میں فلاں رنگ دا سوٹ لینا یا میں فلاں چیز کھانی ہے۔ اوہ ماواں ہمیشہ اپنے بچیاں دی خواہش پوری کرن وچ ہی اپنی خوشی ویکھدیاں سن۔ اگر انہاں لوکاں نوں انج لگدا ہے کہ انہاں دی ماں ہمیشہ توں ہی انج سی، پر ایہہ گل غلط ہے۔ ہر عورت دے ارمان تے خواہشاں ہوندیاں نیں۔ ہر عورت جدوں ماں بندی ہے، اوہ اپنی خواہش نوں دفن کر دیندی ہے۔ اس لئی تے آکھیا جاندا ہے کہ ماں دا کوئی نعم البدل نہیں۔ ماں دی کمی ہر عمر وچ روا دیندی ہے۔ ماں اک ایسی ہستی ہے جیہدا ذکر اللہ پاک نے اپنے قرآن وچ کیتا ہے۔ ماں اوہ ہستی ہے جیہدے بارے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے 700 توں ودھ حدیثاں بیان فرمائیاں نیں۔ اس شاعر نے ماں دی شان وچ کی خوب آکھیا ہے کہ رب قادر کریم رحیم ایسا کوئی نہیں ہے اللہ پاک ورگا۔ بعد رب توں ساری کائنات اندر دوجا کوئی نہیں ہے شاہ لولاک ورگا۔ تے دنیا داری دے ساریاں رشتیاں وچ کوئی ساک نہیں ماں دے ساک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ کیونکہ کملی والے سوہنے محبوب رب نے عزت ماں دی کر کے وکھا دتی۔ آندی مائی حلیمہ نوں ویکھ کے تے کملی والے نے کملی وچھا دتی۔ یاراں عرض کیتی، سوہنیا کون سی ایہہ جیہنوں کملی تے تساں جگہ دتی؟ فرمایا نبی نے، میری ماں سی ایہہ جیہدے سینیوں مولا غذا دتی۔ عظمت اس انسان دی بڑی ہوندی، راضی جس تے سجنو ماں ہووے۔ ماں دی کمی ہر عمر وچ روا دیندی اے تے اس پاک ماہ رمضان دے صدقے اللہ تعالیٰ ہر مسلمان دیاں ماواں نوں سلامت رکھے تے جیہڑے بھراواں دیاں ماواں اس دنیا توں رخصت ہو گئیاں، انہاں نوں اللہ تعالیٰ جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ اس دعا دے نال ہی میں ساریاں بھراواں توں اجازت چاہنا۔ رب راکھا۔